ملک اللہ وسایا رخ صاحب اپنے برادران اپنے پیارے صاحبزادگان اور بھتیجیاں دے نال مل کے جس عقیدت دینی جذبے اور محبت دے نال اپنے والد گرامی قبلہ حاجی محمد عظیم صاحب دے ایصال ثواب واسطے اس بابرکت محفل اقدس دا اہتمام فرمایا ہے، اللہ پاک قبول و منظور فرمیندے ہوئے اس ذکر مبارک دے فیوز و برکات تمام منتظمین اساں سب حاضرین نو عطا فرماوے۔ اللہ پاک اپنے نیک اور صالح بندے قبلہ حاجی محمد عظیم صاحب علیہ رحمت دی بخشش و مغفرت فرماوے۔ رب کریم انہاں دی قبر شریف دے ہمیشہ اپنی خاص رحمتاں دا نزول جاری رکھے، اور جتنی عالم قبر عالم برزخ دی منازل ہیں اللہ پاک اپنی رحمت کاملہ دے نال مسلسل آسان تو آسان تر فرمائے رکھے۔ بروز حشر میرے آقا کریم علیہ السلام دا قرب اور شفاعت عطا فرماوے، اور ایسی اولاد پسماندگان لواحقین جڑے اپنے بزرگاں نو پورا سال انفرادی طور تے اپنی دعاواں دے وچ یاد رکھ دین، اور سال بھر دے وچ انہاں دے وصال والی تاریخاں دے وچ اجتماعی طور تے محافل دعا دا اہتمام کر دین۔ اللہ تعالیٰ ایسی اولاد اور جملہ لواحقین نو جزائے خیر عطا فرماوے۔ یہ کو بھائی جان بالکل ختم کرو چا ہر لفظ دی سمجھ آوے۔ ساڑے مبارک دین اسلام دی پیاری تعلیمات دے مطابق چونکہ ایصال ثواب جڑا ہے وہ بالکل برحق ہے کہ کوئی بھی مسلمان مرد ہے یا عورت اس عالم دنیا تو جس لو وصال پاویندن تو وہ جڑے زندہ مسلمان ہویا کر دن اگر وہ نیکیاں کر کے اچھائیاں کر کے انہاں نیکیاں دا ثواب اللہ تعالیٰ دی بارگاہ دعا کر سن کہ یا اللہ اس عمل نو قبول فرما، اور نبی پاک علیہ السلام دے وسیلے اور ذریعے نال اس نیکی دا ثواب ساڑے فلاں فوت شدہ بزرگ نو یا مسلمان نو پہنچا، تو دین اسلام دی پیاری تعلیم ہے کہ زندہ لوگاں دی نیکیاں دا ثواب فوت شدہ مسلماناں نو پہنچدا رہندا ہے۔ چنانچہ اس حوالے دے نال میرے آقا نبی پاک صاحب الاولاق علیہ التحیات و تسلیم دا فرمان گرامی موجود ہے۔ صحیح بخاری شریف دے وچ کوئی 9 مقامات دوتے یہ حدیث صحیح موجود ہے کہ سارے پیارے آقا کریم علیہ التحیات و تسلیم دے نال حضرت سیدنا سعد بن معاذ انصاری رضی اللہ تعالی عنہ آپ سفر دے وچ تشریف گن کے گئے، اور اس مہم دے وچ تقریباً 1 مہینہ نبی پاک علیہ السلام اور آپ دے مہاجرین و انصار صحابہ اکرام دا خرچ ہو گیا۔ مہینے بعد جس وقت مدینہ طیبہ واپسی ہوئی تو حضرت سعد بن معاذ دی امی جان آپ وصال فرما چکیاں، لہذا فوراً جنت البقیع شریف گئے، اپنی امی جان دی قبر شریف دوتے حاضری دیتی، اور دعا تو فارغ ہو کے محبوب کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ حاضر ہو گئے۔ عرض کی تھی حضور آپ دے علم مقدس وچ آ چکا ہے کہ انا امی قد افتلتت، میری امی جان دا فلتتن اچانک جڑا ہے وصال ہو گیا ہے، وکانت تحب الصدقہ، اور حضور جڑن دا وہ مشرب اسلام ہویاں، آپ ہجرت فرما کے مدینہ طیبہ قدم رنجا فرمایا، باقی خواتین دے نال میری امی جان بھی مشرفہ با اسلام ہویاں، حضور وہ پنجگانہ نماز دے نال ساری رات عبادت دے نال دیگر ہر خیر اور اچھائی بھی انہاں دے وچ مکمل موجود آئی، لیکن باقی تمام نیکیوں اور عبادات دے مقابلے دے وہ صدقے اور خیرات نو بہت زیادہ پسند فرمیندیاں۔ حضور ساڑی امی جان نو انہاں دے والدین دی طرفوں بھی بے پناہ مال و دولت حاصل آئی، ساڑے والد گرامی اور اپنے سسرالی خاندان دی طرفوں بھی بہت زیادہ انہاں نو مال و دولت مل آئی، و حضور ساڑے کھجوراں دے باغات ہیں، زرعی زمینہ ہیں، تجارت دی آمدنی ہے، مویشی اور جانور بے پناہ ہیں، لہذا ساڑی امی جان نو مال و دولت دی کسے قسم دی کوئی کمی نہیں، اور رات دن غرباء و مساکین دے وچ مجاہدین اسلام دے ضرورت منداں دے وچ رات دن صدقہ کر دیاں۔ تو حضور انہاں دا وصال ساڑی عدم موجودگی دے وچ اچانک ہو گیا ہے۔ اگر وہ اچانک وصال نہ فرماوے نا، کچھ عرصہ ہو بیمار روے نا، تب بستر بیماری دوتے میرا یقین کامل ہے کہ وہ صحت دے دنہ دے مقابلے چی زیادہ صدقہ کرے نا، لیکن حضور انہاں دا تا اچانک وصال ہو گیا، لہذا میں چاہنا کہ میں انہاں دا بیٹا ہاں، اللہ نے سانو بے پناہ مال و دولت نال نوازا ہے، تو حضور میں کوئی نیکی دا کم کراں چاہ تاکہ ثواب میری امی جان نو مسلسل پہنچدا رہے۔ محبوب کریم علیہ السلام نے یہ نہیں فرمایا کہ زندہ آدمی دی نیکی دا ثواب فوت شدہ نو نہیں ملدا، اس وقت تسا اپنے واسطے نیکیاں کرو،
اور امی جان واسطے صرف تساں بخشش دی بلندی درجات دی دعا کیتی کرو، اور دعا تو علاوہ تساں کوئی دوجا کام نہیں کر سکتے. نہیں، محبوب علیہ السلام نے ایسا نہیں فرمایا، بلکہ آقا کریم علیہ السلام خوش ہوئے اس گل دوتے، اور آپ نے فرمایا میرے پیارے غلام سعد بن معاذ انصاری، مدینہ طیبہ تو جڑا فلانا راستہ ہے کثرت دے نال لوگ ادو تے آندے ویندے نا، لیکن مدینہ شریف تو لے کے اتنا فلاں علاقے دوری تک درمیان وچ کوئی پانی دا انتظام نہیں ہے. مخلوق خدا واسطے کوئی کھوہ نہیں ہے، کوئی ایسا پانی دا ذریعہ نہیں ہے، لوگوں نو بڑی مشکل پیش آندی ہے پانی دے حوالے نال. لہذا تساں اپنی امی جان دے ایصال ثواب واسطے کھوہ کھٹواؤ، بیر اور کنواں تیار کرواؤ، جتنا تہاڈا خرچہ ہو سی یہ تیار ہوئے سی، جب تک وہ کھوہ موجود رہا سی مخلوق خدا پانی پی سی، ثواب مسلسل تہاڈی امی جان دے نامہ اعمال وچ پہنچدا رہا سی. چنانچہ حضرت سعد نے فوری طور تے مہندسین یعنی انجینئرز دا جو اس دور دے وچ کام کردے ہیں لیبر اور مزدوراں دا انتظام کیتا، بے بہا مال و دولت خرچ کیتا. 2-2.5 مہینے لگ گئے، کیونکہ مدینہ طیبہ دی زمین مبارک اس طرح دی ہے، ساری طرح کچی زمین تا نہیں ہے کہ آسانی نال کم ہوئے. تو بہت زیادہ آپ دا خرچہ اخراجات ہویا، سینکڑے بندے ادو تے کم کردے رہے، رات دن آپ نگرانی انہاں دے اخراجات برداشت کر رہے ہیں. آپ انجینئرز اور لیبرز نو جناب رات لی کھانا پیش کر رہے ہیں، اور بڑی خوشی دے نال اور محبت نال کم کرویندے رہے. 2-1 مہینے تو بعد کھوہ مکمل تیار ہو گیا. سائڈ دوتے مسافراں دے جانوراں دے بٹھاون واسطے پورا ایک استبل دا آپ نے انتظام کیتا، بندیاں دے بیٹھن واسطے سائے وغیرہ دا انتظام، برتن ڈول رسی جو بھی کنویں دے ضروریاتن، کھوہ اور کنویں دے مناسباتن، لوازماتن، متعلقاتن، انہاں ساری چیزاں دا انتظام کر کے تاکہ کوئی بندہ اتھے پورا نہیں گرمی دا گزارنا چاہے، اس نو چھاں بھی میسر ہوئے، جانور بھی سائے تے بیٹھن، جانوراں واسطے گھاہ وغیرہ چارے دا بھی مکمل انتظام ہوئے. چنانچہ 2-2.5 مہینے دی مکمل کاروائی تو بعد ایک دن سیدنا سعد بن معاذ انصاری رضی اللہ عنہ حاضر خدمت ہوئے اور عرض کی تھی حضور آپ دے حکم مبارک دوتے عمل ہو گیا. تو دیکھو کہ محبوب کریم علیہ السلام دی حیات طیبہ دا ایک لمحہ بڑا مصروف ہے، لیکن اس نیکی اور اچھائی دے کم واسطے ساڑے محبوب علیہ السلام نے خود ٹائم کڈا. آپ اپنے اکابر صحابہ اکرام انصار و مہاجرین دے نال آپ ٹائم کڈ کے اس کھود تے تشریف گن کے گئے، اور بخاری شریف دے صحیح السند الفاظ ساڑے محبوب علیہ السلام نے اس کھوہ دا افتتاح فرمایا، پہلا ڈول پانی دا کڈا، اور اس تو بعد ارشاد فرمایا کہ ہاذہ البئر لام سعد، ایک کھوہ اور بیر اور کنواں ام سعد واسطے ہے. حضرت سعد دی امی حضرت سیدہ ام سعد انصاری رضی اللہ تعالی، وہ تا مہینہ تا محبوب علیہ السلام نو واپسی تے لگا، اور حضرت سیدنا سعد بن معاذ نو 2.5 مہینے سارے دے سارے کھوہ نو تیار ہوندے اور دی ضروریات پوری کر دے. یعنی جنن ساڑے پیارے محبوب علیہ السلام نے فرمایا کہ ہاذہ البئر لام سعد، ایک کھوہ حضرت ام سعد واسطے ہے. تو حضرت ام سعد دا کم از کم 3.5 مہینے پہلے وصال ہو چکا ہے. ہن حضرت ام سعد نے تا 3.5 مہینے بعد آ کے پانی نہیں پیمنا دنیا دے آ کے، وہ تو وصال فرما چکی ہیں، عالم قبر اور عالم برزخ جلوہ گر ہو چکی ہیں. تو چونکہ اتنے حذف مضاف تو کم لیا گیا، لفظ مضاف محذوف ہو گیا وجوبی طور تے. مطلب ہے کہ ہاذہ البئر لثواب ام سعد، یہ جڑا کنواں اور کھوہ ہے جب تک لوگ اس تو نفع اٹھائے سن، پانی مخلوق ہی پی سی، جانور ہی پی سن، چرند پرند پی سن، حشرات الارض اور کیڑے مکوڑے پی سن، فرمائے دا سارا ثواب حضرت ام سعد دے نام اعمال وچ ویندا رہا سی. اور چونکہ تے لفظ نا ہاذہ البئر، ہاذہ ہی واحد مؤنث واسطے اس میں اشارہ برائے قریب ہے، اور اس میں اشارہ دی وضع ہویا کر دی ہے محسوس مبصر دی طرف اشارہ کراون واسطے. ہاذہ ہی محبوب علیہ السلام نے نہیں فرمایا کہ تلک البئر، او جڑا کنواں ہے اتنے میلاں دے فاصلے تے مدینہ شریف دے، نہیں، خود بنفس نفیس اتے جلوہ گرن قریب دا اس میں اشارہ. ہاذہ البئر فرمایا اے جڑا کنواں ساڑے نظراں دے سامنے جاندا افتتاح سا کردے پے لام سعد. نتیجہ یہ ہے کہ اگر تسا مخلوق خدا جڑے فوت ہو چکے ہیں، امی جان فوت ہو گئی ہیں، ابا جان فوت ہو گئے، انہاں نو ثواب پہنچاؤن واسطے اگر تسا نیکی دا کم کردے ہو تو ساڈے محبوب ایسے کم تے اتنا خوش ہوندے ہیں، خود ٹائم کڈ کے قدم رنجا فرمائندے ہیں، اس دا افتتاح فرمائندے ہیں،
اور فرمائندے ہیں کہ کہندے ایصال ثواب واسطے جویں آئی دیے ذکر پاک دی محفل میرے عزیزاں نے دسایا ہے کہ جناب حاجی محمد عظیم صاحب رک دے ایصال ثواب واسطے ہے، تو محبوب نے بھی نام لے کے فرمایا ہاذہ البئر لام سعد، ایک کھو حضرت ام سعد دے ایصال ثواب واسطے ہے۔ جب تک وہ کنواں موجود مخلوق خدا نفع اٹھا رہی ہے، ثواب حضرت سعد نو بھی پہنچتا پہ، انہاں دی وصال یافتہ امی جان نو بھی مسلسل ثواب پہنچ رہے ہیں۔ اسی طریقے دے نال آپ سیاستہ دے مجموعے شامل سنن ابی داود دی پہلی جلد وہ حدیث صحیح ملاحظہ فرمائے سو، دوجی جلد کتاب الاداحی دے وچ آپ صحیح سند نالے حدیث دیکھ سو، جامع ترمذی دی دوسری جلد ہوئے، سنن نسائی دی دوسری جلد ہوئے، مسند احمد دے وچ تو حضرات امہات المومنین رضی اللہ تعالیٰ عنہ اجمعین چو کئی ہستیاں کو مروی حدیث صحیح ہے۔ اداحی